سورت دا نام سورہ بقرہ اور سورت دا رکوع 25واں۔ دنیا دے اندر اگر کوئی انسان کسی بزرگ متقی پرہیزگار اللہ دے ولی دی خدمت کردا ہے، اللہ انہوں ایسے انساناں دی خدمت کرن دا موقع نصیب فرماندا ہے۔ او بندہ اپنے آپ نو بڑا ہی خوش قسمت اور خوش بخت سمجھدا ہے کہ اللہ نے مینوں ایک نیک بندے دی خدمت کرن دا موقع نصیب فرمایا ہے، اور پھر وہ بندہ اپنیاں آن والیاں نسلاں نو بڑے فخر دے نال دسدا ہے کہ میں فلاں بندے دی خدمت کیتی ہے۔ انج سمجھ لو نا، تسی کئی بندے ویکھے ہون گے جیڑے بڑے فخر دے نال یہ گل کردے نے کہ میں جی فلاں حضرت صاحب دی خدمت کیتی ہے، میں انہاں دیاں جتیاں چکدا رہا، انہاں دے کپڑے دھو کے دیندا رہا، یا شاگرد بعض دفعہ بڑے فخر دے نال کہندے نے کہ میں اپنے استاد دی خدمت کیتی ہے۔ لوگوں اے تے امتی نے، عام لوگ نے کہ جیڑے خدمت کر کے اپنے آپ تے فخر محسوس کردے نے، لیکن انہاں دی عظمت دے، رفعت دے، مقام دے کیا کہنے کہ جنہاں نو اللہ ذوالجلال والاکرام نے نبی پاک علیہ السلام دی خدمت کرن دا موقع نصیب فرمایا، انہاں دی عظمت دے کیا کہنے۔ اللہ ذوالجلال والاکرام نے نبی پاک علیہ السلام دے جان نثاراں نو، وفاداراں نو اپنے نبی دی خدمت دا موقع نصیب فرمایا، اور قرآن اندر اللہ ذوالجلال والاکرام نے ارشاد فرمایا وَمَن يَشْرِ نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَءُوفٌ بِالْعِبَادِ۔ اللہ فرماندے نے کہ اگر کوئی بندہ نمازاں پڑھدا ہے، اس واسطے نہیں کہ لوکی آکھن جی اے بندہ بڑا نمازی ہے، بڑا نیک متقی ہے، پرہیزگار ہے، فرمایا روزے بھی رکھدا ہے، حج کردا ہے، عمرے تے عمرہ کردا ہے، مدرسے بناندا ہے، مسجداں دی تعمیر اندر حصہ لیندا ہے، کئی ڈسپینسریاں بھی چلا رہے ہے، صرف اس واسطے ایک کام کردا ہے کہ میرا اللہ میرے نال راضی ہو جائے۔ اور قرآن دا ایک دوسرا مقام اللہ ذوالجلال فرماندے نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شکورا۔ اللہ فرماندے نے کہ اگر اللہ دے رستے دے اندر خرچ کردے نے اسے واسطے کہ ساڈے نال
اللہ راضی ہو جائے۔ لوگوں اگر قرآن دے الفاظ تے غور کیتا جائے، اللہ ذو الجلال والاکرام نے ساری ساری زندگی دے حل جڑے نے اے قرآن اندر حل فرما چھڑے نے۔ ساریاں مصیبتاں دا حل قرآن دے اندر موجود ہے۔ سانو قرآن دیاں آیات اندر کوشش کرنی چاہیے کہ نبی علیہ السلام دے صحابہ دے فضائل مناقب انہاں دی عظمت رفت نو تلاش کریے۔ نبی پاک علیہ السلام دے صحابی نے حضرت انس بن مالک، آواز نو موٹی کرن تھوڑی جی موٹی، انس بن مالک رضی اللہ تعالی عنہ، عمر 9 سال، نبی پاک علیہ السلام دی خدمت دے اندر آئے نے تے اللہ ذوالجلال والاکرام نے حضرت انس دی والدہ بی بی ام سلیم رضی اللہ تعالی عنہا انہاں نو اسلام دی دولت دے نال مالا مال فرمایا۔ ام سلیم نے میرے نبی دا کلمہ پڑھ لیا، اور ام سلیم کون نے؟ رشتے دے اندر نبی پاک علیہ السلام دیاں خالہ لگ دیاں۔ میرے آقا علیہ السلام کدی کدی آقا دوپہر نو آرام کرن واسطے اپنی خالہ ام سلیم دے گھر اندر تشریف لے جایا کر دے سن۔ واہ ام سلیم تیری عظمت دے کیا کہنے۔ ایک دن دا وقت میرے پاک پیغمبر علیہ السلام ام سلیم دے گھر اندر تشریف لے آئے نے تے بی بی ام سلیم نے چمڑے دا بستر میرے نبی واسطے لگایا تاکہ آقا ایک سے بستر تے آرام کر لین۔ میں قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام چمڑے دے بستر تے آرام فرما رہے نے تے آپ دے جسم اطہر چو پسینہ جڑا موتی بن کے بکھردا پیا تے بی بی ام سلیم رضی اللہ تعالی عنہا اگے بڑھیاں اپنی انگلی دے نال اس پسینے نو اٹھا کے ایک شیشی دے اندر ڈال دیاں نے پیاں۔ میرے نبی دی اکھ کھلی، آقا فرماندے نے ام سلیم کی کر دی پئی ہے؟ اللہ دے نبی جی تواڈا پسینہ ایک شیشی دے اندر بند کر دی پیاں۔ آقا فرماندے نے ام سلیم نے اس پسینے نو کی کریں گی؟ تے بی بی ام سلیم فرماندیاں نے اللہ دے نبی جی دنیا لوگ خوشبوواں استعمال کرنگے، سونیا میں خوشبو دی جگہ تواڈا پسینہ استعمال کرانگی۔ اللہ نے ایسی خوشبو کسے پسینے اندر بھی نہیں رکھی جیڑی نبی پاک علیہ السلام، ایسی خوشبو کسے خوشبو اندر نہیں جیڑی نبی پاک علیہ السلام دے پسینے اندر ہے۔ صحابہ عرض کردے نے کہ نبی پاک علیہ السلام نو اسی لبنا ہوندا نا سانو لبن دی لوڑ نہیں سی پیندی۔ میرے نبی جس گلی چو گزر جاندے گلیاں آپ ہی دس دیاں سن کہ اس گلی چو آمینہ دے لال گزرے نے۔ اللہ اکبر۔ حضرات میں عرض کردہ پیاسام بی بی ام سلیم رضی اللہ تعالی عنہا نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھ لیا تے انہاں دے شوہر ناراض ہو کے نا انہاں نے مدینہ پاک نو چھڈیا تے ملک شام دے اندر تشریف لے جاندے نے۔ اوتھے جا کے انہاں دی وفات ہو گئی۔ کچھ وقت گزریا بی بی ام سلیم بیوہ ہو چکیاں نے تے نبی پاک علیہ السلام دے صحابی حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ انہاں نے بی بی ام سلیم نو پیغام بھیجیا، ام سلیم میں تیرنا نکاح کرنا چاہنا وا۔ بی بی ام سلیم فرماندیاں نے ابو طلحہ ایک گل تے تینوں پتہ ہی
ਇਹ ਨਾ ਕਿ ਮੈਂ ਆਮੀਨਾ ਦੇ ਲਾਲ ਦਾ ਕਲਮਾ ਪੜ ਚੁੱਕੀ ਹਾਂ ਤੇ ਤੂੰ ਕੁਫਰ ਅੰਦਰ ਮੁਬਤਲਾ ਹੈ, ਤੇਰਾ ਮੇਰਾ ਜੋੜ ਕੋਈ ਨਹੀਂ। ਹਾਂ ਇੱਕ ਸ਼ਰਤ ਤੇ ਮੈਂ ਤੇਰੇ ਨਾਲ ਨਿਕਾਹ ਕਰਾਂਗੀ। फरमान लगियां अगर तू कलमा पढ़ लवे, नबी पाक अलैहिस्सलाम दा कलमा पढ़ ले, मैं तेरे नाल निकाह कर लेनी आ।